قرآن پاک دا 10واں پارا اور سورت دا نام سورت توبہ۔ انشاءاللہ الرحمن آج دے مختصر خطبہ جمعہ دے اندر میں جس موضوع سخن تے لب کشائی کرن دا عزم رکھنا ہے محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اس بات نو ذہن نشیں کر لو، حضور علیہ السلام نال محبت کرنا ایمان دا لازمی حصہ۔ اور دوسرے نمبر تے دین دا اہم جز بھی ہے۔ کائنات دے اندر جو انسان اپنے دل دے اندر آمنہ دلال علیہ السلام دی محبت نہیں رکھدا، حضور دی محبت تو خالی دل والا انسان فاسق کہلا سکدا ہے۔ آپ دے پیار تو خالی دل والا انسان فاجر کہلا سکدا ہے، منافق کہلا سکدا ہے۔ بلکہ میں اے الفاظ کیا کرنا میرے حضور علیہ السلام دی محبت تو خالی دل والا انسان دنیا دے اندر کافر تے ہو سکتا ہے، لیکن مومن اور مسلمان ہو سکتا۔ مومن تے مسلمان ہون واسطے دل دے اندر آمنہ دلال علیہ السلام دی سچی محبت دا ہونا ضروری۔ تو آئیے حضرات، قرآن و حدیث دے حوالے نال میں اپنی گزارشات اور اپنی معروضات نو تساں احباب دے سامنے رکھدا جاواں، اور تسی اللہ ذوالجلال دا قرآن سماعت فرماندے جاؤ، دعا کردے جاؤ۔ اللہ ذوالجلال جو بھی اسی سنائیے سنیے، اللہ سانو سچی تے پکی آمنہ دلال علیہ السلام دی محبت نصیب فرمائے۔ اللہ اللہ۔ تو میرے بھائی پتہ چل گیا، دل دا ایمان اگر پورا چاہیے تو اس دل دے اندر خالصتاً جتھے آپ نے عزیز و اقارب دا پیار موجود ہے، اس دل دے اندر جتھے ماں باپ دی محبت دی جگہ موجود ہے، اس دل دے اندر جتھے بیوی تے بچیاں دی محبت دی جگہ ہموار کر کے بیٹھے ہیں، اگر سوچئے تو کنی کو جگہ ملنی ہے اس محبت دے دعوے میں۔ اس محبت یعنی میرے مصطفیٰ علیہ السلام دی محبت نو
انہاں ساریاں محبتاں نوں کٹھیاں کر کے ایک پاسے کیتا جائے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی محبت سب نالوں ود کے بڑھ چڑھ کے ہونی چاہیے، تائیں تے انسان دا ایمان پورا ہوئے گا۔ وقت دی قلت دے پیش نظر آئیے اللہ ذوالجلال دا قرآن پڑھیے اور اس بات کو سمجھیے کہ ایمان کنج مکمل ہوندہ ہے۔ اللہ ذوالجلال نے آسمان تو قرآن نازل فرمایا اور پیغام خدا بندی رب العالمین نے جبرائیل علیہ السلام میرے محبوب پیغمبر اور آمینہ دلال علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک دے کے نازل فرمایا۔ عرشہ تو آواز ہم دیئے اللہ ذوالجلال فرمان دینے قُلْ إِنْ كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ اللہ ذوالجلال دی طرف اعلان ہو رہا ایک اللہ تے اللہ ڈائریکٹ بھی دس سکتے نہیں، ایک اللہ ذوالجلال برائے راست بھی لوگاں نال کر سکتے نہیں، لیکن عقیدے دی درستگی واسطے اللہ ذوالجلال نے لفظ کل کہہ کے سمجھا دیتا ہے۔ میری وحی میرے محبوب پیغمبر دے سینے تے آیا کر دیئے تے پھر میرا پیارا لوگوں بدلا کے دس دن دینے، پھر میرے محبوب پیغمبر علیہ السلام آگے لوگوں میرا پیغام سنا دینے۔ اللہ پیغام کیے آوے کھوتے سینا دنیا دے اندر رحم دے بعد اللہ نے سانو جوانیاں عطا کیتیاں نے، اینا جوانیاں دے اندر ساڑھے کول بیویاں بھی موجود نے، جتوں تک اللہ نے اپنی رحمت فرمائی ہے تے بیویاں واسطے بھی ساڑھے کول پیار موجود ہے، اور سانو اللہ نے نیک تے سالے اولاداں بھی عطا کیتیاں نے، اللہ نے بیٹے تے بیٹیاں بھی عطا کیتیاں نے، تے قرآن پاک نے اسے بات دا تذکرہ کر رہا ہے، فرمایا وَأَبْنَاؤُكُمْ تو آڈے بیٹے وَإِخْوَانُكُمْ تو آڈے ویر پر آپائی وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا تو آڈے قوم قبیلے کنبے والے اور تو آڈے مال جنہ دے نقصان دا تسی خوف محسوس کر دے ہو، بندہ اپنے مال دا خوف دے محسوس کر دائیے نا۔ اللہ ذوالجلال فرمان دینے وَتَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْزَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُمْ مِنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ اللہ ذوالجلال فرمان دینے یہ ساری چیزاں اگر تواڈے دل دے اندر موجود میں، اگر بندہ ان ساری چیزاں نال اللہ تے اللہ دے پیغمبر نالوں ود کے محبت کر دائے، اللہ تے اللہ دے رسول نالوں ود کے ان چیزاں محبوب جان دائے، اللہ جی پھر ہوئے گا کی اللہ ذوالجلال فرمان دینے پہلے نمبر تے اگر یہ چیزاں تیرے دل دے اندر زیادہ درجہ رکھ دیا نے تے دنیا دارا دنیا دے اندر بسن والے آئے، پھر میرے حکم یعنی میرے عذاب دا انتظار کری۔ اللہ پھر کی ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام سمجھا رہا نے میرے پیغمبر علیہ السلام ان آیتوں دی تفسیر کر کے دس رہا نے۔ اللہ فرمان دینے جے میرے نبی دی محبت نو ایک پاسے کر کے ماپیہ دی محبت نو زیادہ ترجیح دیں گا، میرے پیغمبر دے پیار نو ایک پاسے کر کے بیوی بچیاں دی محبت نو زیادہ ترجیح دیں گا،
میرے پیغمبر علیہ السلام دی محبت ایک پاسے کر کے تے اپنے باپ دادے نوں زیادہ عزت دے گا. حالانکہ عزت دینی چاہیے، میں ایدہ قائل عزت احترام سب دا ہونا چاہیے. میرے اللہ نے سمجھان واسطے بات آکھی ہے، اگر تیرے دل دے اندر تیری اپنی جان نالوں ود بھی میرا نبی تینوں پیارا نہ ہویا تے اللہ جی ہوئے گا کی. عرش والے رب نے فرمایا میں تیرے ایمان کدی پورا نہیں کروں گا، میں تیرے ایمان مکمل ہی نہیں کروں گا. آج چل پھر یہ معاشرے دے اندر علماء دہائیاں دے نظر آ رہے ہیں، جگہ جگہ تے سیرت دے جلسے، جگہ جگہ تے سیرت النبی دے درس ہو رہے ہیں. معاشرے دا بھی ذرا سا محاسبہ کر کے ویکھیے نا. میرے پیغمبر علیہ السلام دے نال محبت دا دم برنے والے کنے کو میرے پیغمبر دے محب نے، کنہ کو میرے پیغمبر دیاں سنتاں تے عمل کرنے والے نے. اینوں پوچھ لو جناب میں بھی عاشق مصطفیٰ، اینوں پوچھ لو تے میں بھی جناب عاشق مصطفیٰ. اور جنوں پوچھو وہی عاشق رسول ہے، عاشق نبی ہے. ہر کسی نو نبی دی ذات نال عشق ہو چکی ہے، ہر کسی نو نبی دی ذات نال محبت ہو چکی ہے. محبت ہی خالی ہو گئی ہے. اگلی گل دا کس سوچنا ہے، اگلی گل دی کس فکر کرنی ہے. آئیے ذرا سن دے جانا توجہ دے نال. آمینہ دے لال علیہ السلام میرے پیغمبر نال محبت دا دعویٰ صرف خالی کافی نہیں. آمینہ دے لال علیہ السلام نال پیار دا دعویٰ خالی کافی نہیں. آئیے کرنا کی ہوئے گا. میرے مصطفیٰ علیہ السلام دے پیارے صحابی حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان فرماندے میں آمینہ دلال علیہ السلام اج کر کے جا رہے میرے مصطفیٰ علیہ السلام دے نال صحابہ کرام بھی تشریف لے کے جا رہے ہیں. اللہ دے پاک پیغمبر علیہ السلام وَهُوَ آخِذٌ بِيَدِ عُمَرَ بْنِ الْخَطَّابِ رضی اللہ تعالی عنہ. میرے مصطفیٰ علیہ السلام نے بلا تکلفی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہ دا ہاتھ پکڑیا ہویا تے آقا چل دے جا رہے ہیں. آقا چل دے جاندے نے تے چل دیاں جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماندے نے محبوبہ سونیا منو تو اڈے نال اپنی بیوی نالو ود کے محبت ہے، منو اپنے والدین نالو ود کے تو اڈے نال محبت پیار ہے، منو اپنے بچیاں نالو ود کے تو اڈے نال محبت پیار ہے. فلا نفسی سوائے اپنی جان تو تے میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے پیارے عمر گل سن فَأَنْتَ الْآنَ. میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے لَأَنْتَ أَحَبُّ إِلَيَّ مِنْ كُلِّ شَيْءٍ حَتَّى أَكُونَ أَحَبَّ إِلَيْهِ مِنْ نَفْسِهِ. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پیارے عمر انی دیر تک کوئی بندہ مومن نہیں بن سکدا جب تک میں آمینہ دلال نال کوئی اپنی جان نال ود کے پیار نہ کرے. میں محمد صلی اللہ علیہ وسلم نال اپنی جان نال ود کے محبت نہ کرے. پتہ چلدا درگاہ پور والے آمینہ دلال علیہ السلام نال محبت اپنی جان نال ود کے کرنی پائے گی. جتھے میرے پیغمبر دی سنت
حق بیان کرن دی ضرورت پاوے اوتھے بلا جھجک حق بیان کر دے میرے پیغمبر نال محبت دا دعویٰ سچا کر کے دکھا دے اوے میں دنیا دے اندر انہاں لوگانوں پوچھنا چاہنا وا جڑے میرے پیغمبر علیہ السلام دے نال محبت دے دعوے دار دے ہے پر صدقے جاواں ویخ میریاں تیریاں مسجدان دا حال کیے ادھروں نماز کھڑی ہون لگی ہے تے امام صاحب کہندے نے صفاں درست کر لو ساڑیاں صفاں دے اندر بھی جناب خلال موجود ہے ساڑیاں صفاں دے اندر بھی خالی جگہ موجود رہندی ہے باوجود اس گل دے کہ نبی علیہ السلام دی حدیث پیش کر دیتی جاندی ہے لیکن ساڑی محبت اس قدر عروج دے وے اسی پیغمبر علیہ السلام دے حکم نو منن واسطے تیار ہی نہیں اور میں دنیا دے اندر بریلوی مکتبہ فکر دے لوگانوں علماء نو پوچھنا چاہنا دسو ہاں لوگانوں حدیث منو اتفاق ہویا کئی دفعہ بریلویاں دی مسجد دے اندر نماز پڑھندا ایسا دے اندر کوئی توجہ نہیں کوئی ساتھی کسے ساتھی دے پیرانال پیر نہیں ملاندا تے پوچھ کے ویلو جناب محبت مصطفیٰ ساڑے دل دے اندر ہے وہ قادی محبت لئی پھرنا ہے میرے پیغمبر علیہ السلام دے حکم نو تے منیا نہیں نمازاں چک کر لو جگہ دے پیر علیہ السلام نے فرمایا دنیا داروں دنیا دے اندر زندگی گزارنے والو اور جس لئے قیام تو بعد بندہ رکوع دی حالت دے اندر جاندہ ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے سمی اللہ لمن حمیدہ رکوع تو سر اٹھاندہ ہے اب ویکھو تے صحیح پٹھانا دی نماز والغور کر کے ویکھو نا اور فٹا فٹ دے مارتے 4:30 جناب نماز دی سپیڈ ہی نہیں سنبھی جاندی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اوے جدو رکوع تو سر چکنے تے پھر ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیہ میرے پیغمبر فرماندے نے ایک دے تینوں سکون مل جائے گا تسلی دے نال کھڑا ہو جائیں گا تے تجھا دعا پڑھیں گا ہم تسی سوال کر دے دعا پڑھن دا کی فائدہ ہوئے گا میرے مصطفیٰ علیہ السلام نماز تو فارغ ہوئے نے اس نماز دے اندر ایک بندے دی آواز آئی اے ہوئی الفاظ دورا رہے ہیں آقا فارغ ہون تو بعد پوچھے ہے کسی آواز آئی ہے ایک صحابی نے ہاتھ کھڑا کیتا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابی تمہیں الفاظ بیان کر رہے سے اللہ دی حمد تے رب دی تعریف کردہ سا پیا تے عرصاں تو اللہ نے 3 نالوں ود تے 40 نالوں کٹ یعنی 39 فرشتے آسمانہ تو نازل کیتے کوئی آندہ اے الفاظ دے منہ چو نکلے میں پڑھ لواں کوئی آندہ میں پڑھ لواں اے قدر تے قیمتی رکوع تو بعد سر اٹھا کے دعا پڑھن دی اور میرے دیوبندی بھائیو بریلوی بھائیو غور کرے آجے ایڈی سپیٹ نہ ماریا کر میرے پیغمبر نال محبت دا دعویٰ رکھنا تے پھر نماز نو انج نہ تروڑیا مروڑیا کر میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نے کس انداز نال آمینہ دلال علیہ السلام نال محبت فرمائی ہے کس انداز نال آمینہ دلال علیہ السلام نال پیار فرمایا آئیے ذرا سن دے جانا ہے اس حدیث دے راوی سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام دے خادم بیان فرمان دے نے ان رجلا سأل النبی صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے پیارے صحابی سیدنا انس بیان فرمان دے
دے نے اسی اس طرح بیٹھے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے درگاہ پر والے محبت مصطفیٰ صدقے تے قربان جاواں جس دل دے اندر میرے پیغمبر دی محبت پیدا ہو گئی وارے نیارے ہو گئے کامیابیاں تے کامرانیاں مل گئیاں میرے پیغمبر علیہ السلام تشریف فرمانے انج ایک بندہ باہروں چلدا ہویا آ رہا آن کے عرض کردہ حضور سونےو مت الساعۃ قیامت کدوں آئے گی قیامت دے قائم ہون دا سوال کردہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے آن والے ما عدت لہا قیامت واسطے کی تیاری کیتیا اندہ محبوبہ سونیا اس قیامت واسطے نہ تے میں کوئی نفل و نوافل دا انتظام کر سکیا کوئی نفل و نوافل زیادہ نہیں کوئی انیاں اچیاں لمیاں نیکیاں میرے کول موجود نہیں صرف فرائض تے اکتفا کرنا ہاں ایک گل میرے دل دے اندر موجود ہے آقا فرماندے نے او کیے ایک کہن لگے اللہ دے نبی احب اللہ ورسولہ میرے دل دے اندر اللہ تے او دے نبی دی محبت موجود ہے میرے دل دے اندر اللہ تے اللہ دے پیغمبر علیہ السلام دا پیار موجود ہے میں صدقے جاواں میرے پیغمبر نال خالی محبت دا دم نہ بھریا کر جتے آقا دا حکم آ جائے بیٹھ جاؤ تے بیٹھ جایا کر جتے میرے پیغمبر دا حکم آ جائے بدعت تو باز آ جایا کر جیڑا نہیں منڈا او دا انجام کیے شیخ سید الفتح رحمت اللہ علیہ بڑی پیاری ترجمانی کر دینے اور مان دینے محمد کی جس دل میں الفت نہ ہوگی سبحان اللہ محمد کی جس دل میں الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا محمد سے جس کو عقیدت نہ ہوگی کرے جو اطاعت محمد کی دل سے صلی اللہ علیہ وسلم کرے جو اطاعت محمد کی دل سے اسے پیر مرشد کی حاجت نہ ہوگی میں کہاں گا مولوی صاحب جماعتیاں نو دسیا کر پیرا نال پیر ملا کے کھڑے ہونا کندیاں نال کندے ملا کے کھڑے ہونا اے پروانہ سوال کرتا ہے حضور قیامت دا کی منظر ہوئے گا قیامت کدوں آئے گی آقا نے تیاری دے بارے دریافت کیتا ہے پوچھ لیا اندہ اللہ تے اللہ دے رسول دی محبت میرے دل دے اندر ہے اس تو ود میرے کول ہور تے کوئی تیاری نہیں ہے گی میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے انوالے اینا جذبہ لے کے آئے ہیں پھر سن قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال دا اعلان انت مع من احببتا میرے پیغمبر فرمان دینے تیرا اے جذبہ محبت تینوں تیرے نبی دا ساتھ دے چھڑے گا سبحان اللہ نبی علیہ السلام دا پیار آقا دی محبت آقا دے نال الفت اپنے دل دی دنیا ادھے نال بساؤ اپنے دل دے اندر پیارے پیغمبر علیہ السلام دا پیار اپنے دل دے اندر جمع فرماؤ ہر چیز دی محبت والدین دی بیٹیاں بیٹیاں دی بھائیاں دی کاروبار دی تجارت دی کوٹھیاں بنگلیاں دی محبت بے شک بجائے پر اگر یہ ساری محبت نبی علیہ السلام دی محبت نالوں ود گئی اگر خدا نخواستہ ایسا ہو گیا تو پھر اللہ دا حکم ہے
اللہ دے حکم یعنی اللہ دے عذاب ہوندہ پھر انتظار کرو۔ اللہ اللہ آئیے ذرا سن دے جانا میرے مصطفیٰ علیہ السلام دے نال محبت تے پیار دا دم برنے والے بڑی بڑی نادر مثال تاریخ دے سینہ تے چمک رہی ہے۔ میرے پیغمبر علیہ السلام مدینہ طیبہ دے اندر موجود نے۔ سب تو پہلے جناب محمد صلی اللہ علیہ وسلم جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام مدینہ طیبہ دے اندر موجود نے تے حضرت ہند رضی اللہ تعالی عنہا میں صدقے تے قربان جاواں میریاں اسلامی روحانی ماواں بہنا جمعہ پڑھنے واسطے آئیاں جے ویخ اس بی بی دے دل دے اندر اللہ دے نبی دا کیسا پیار تے کیسی محبت موجود ہے۔ میں صدقے جاواں اللہ کرے اللہ سانو بھی ایسی محبت مصطفیٰ نصیب فرما دے وے۔ اور احد دی جنگ جناب عروج تے جا رہی ہے، احد دی جنگ لگی ہوئی ہے، میدان پورا گرم ہے تے میرے مصطفیٰ علیہ السلام دے بارے انج کر کے خبراں مل جاندیاں نے حضور زخمی ہو چکے نے تے ہند رضی اللہ تعالی عنہا یہ برداشت نہیں کر سکیاں اجے مدینے دے اندروں اور گلیاں بازاراں کراس کر دی چل دی میدان احد دی طرف جان دی ہے۔ اس ویلے گلی دے اندر چل دی جا رہی ہے، انہوں کوئی خبر دین والا خبر دین دا بی بی تیرا باپ میدان احد دے اندر شہید کر دیتا گیا ہے۔ اللہ اکبر کہن لگی الحمدللہ اللہ دا شکر ہے پر میرے پیغمبر دی طبیعت کیسی ہے، میرے سونے نبی دی طبیعت کیسی ہے، واہ سبحان اللہ۔ اے ذرا اگے چل دیئے ایک اور کہنے والا کہندہ بی بی تیرا شوہر بھی میدان احد دے اندر چل بسیا شہید ہو گیا۔ اوے اکھیاں چو آنسو آ جاندے نے، عورت نو دنیا دے اندر مضبوط سہارا اللہ دی ذات تو بعد اپنے خامندہ ہویا کر دے، خامند دنیا تو چلا گیا ذرا اکھیاں جو آنسو آئے نے ہوکا پڑھ دیاں کہیں دیئے الحمدللہ پر منو ایتے دسو میرے سونے پیغمبر دی طبیعت کیسی ہے۔ فدسے آجاندہ اللہ دے نبی بخری ٹھیک ٹھاک نے اپنی جگہ تے موجود نے اے اگے چل دیئے خبران دین والا خبران دین دا بی بی تیرا بیٹا شہید ہو چکے آئے، ہائے اللہ کیسا منظر دنیا نے پیش کیتا ہے۔ میدان احد دے اندر پیغمبر علیہ السلام دی محبت دے اندر ایک پاسے شہادتاں دے نظرانے پیش کیتے جا رہے ہیں۔ اس بی بی نو خبران دیتیاں جاندیاں نے تیرا بیٹا بھی شہید کر دیتا گیا ہے۔ آندھی ہے الحمدللہ اللہ دا شکر ہے، اللہ دا شکر ادا کرنی ہے اور گل پھر بھی اوئی ہے میرے نبی دی طبیعت کیسی ہے۔ بخریت میرے مصطفیٰ ٹھیک نے دس دیتا جاندہ ذرا آگے چل دیئے تے ویر دی شہادت دی خبر مل جاندہ دیئے۔ اللہ اکبر اے بی بی اجے بھی صبر نہیں کر رہی، اجے بھی یہ دل نو تسلی نہیں ہوئی۔ باپ چلا گیا، بیٹا چلا گیا، شوہر چلا گیا، بھائی چلا گیا اور بھائی جان مقام فکر دعوت فکر دینا چاہنا آج میرے تیرے گھر دے اندر نبی علیہ السلام دے حکم نو ٹھکران دیا ہویا آقا علیہ السلام دی محبت دا اسی دم تے پرنے ہیں لیکن کی اذان سن کے حی علی الصلاۃ حی علی الفلاح سن کے نہ عشاء واسطے اسی کرو نکلے نہ اسی مغرب واسطے کرو نکلے نہ جناب عصر و ظہر دا اساں خیال کیتا۔ میرے پیغمبر علیہ السلام دا حکم ہے، آپ نے فرمایا جمعہ پڑھنے واسطے جڑا سب تو پہلا ہوندہ ہے ان اونٹ دی قربانی کرن دا ثواب ملدا ہے تے کنے کو میرے ساتھی نے چند ایک دو ساتھی میں مبارک بات پیش کرنا جنہاں نو اللہ نے اپنی رحمت نال سب تو پہلے اونٹ دی قربانی دا ثواب دیتا ہے۔ اللہ اکبر کنہ کو نکل دے کرو ایویں جگہ جگہ تے جناب جلوس جا رہے ہیں، استغفر اللہ ریکارڈنگ ہو رہی ہے، دیکھو نا دعوت فکر ہے۔ اللہ دے نبی نے فرمایا لبیک اللہم لبیک،
تلبیہ کی ہے ذرا پڑھو ہاں لبیک اللہم لبیک. تے اج چوکاں چوراہاں دے اندر کی ہو رہا ہے؟ لبیک یا رسول اللہ، لبیک یا رسول. یہ محبت ہے؟ یہ کی ہے؟ نبی علیہ السلام احرام بن کے عمرہ یا حج کرن مکے جان تے آکھن لبیک اللہم لبیک، اللہ تیرے دربار چ اسی حاضر ہاں. تے اج دا مسلمان لبیک یا رسول اللہ کہندا پھرے، دسواں مخالفت مصطفیٰ نہیں؟ اللہ دے نبی دی مخالفت نہیں؟ آپ دے حکم نو سراسر ٹھکرایا جا رہا ہے لیکن کوئی پرواہ نہیں. اور میرے بھائیو ایسے واسطے معاشرہ بد امنی دا شکار ہے، ایسے واسطے معاشرے دے اندر نحوست پیدا ہو چکی ہے، ایسے واسطے معاشرے دے اندر جناب بے سکونی بے رہروی ہر پاسے. اللہ اکبر. محبت مصطفیٰ دا دم بھر کے جھوٹے نعرے نال جھوٹے دعوے نال کام نہیں چلنا. گھر چھڑنے پہن گے، گھر جو نکلنا پے گا، اپنی شلواراں نو ٹخنے تو اوپر کرنا پے گا، نمازاں پڑھنیاں پہن گیاں سچے دل نال، اذان دی عزت نو کرنا پے گا. پھر ہی جا کے پتا چلے گا تینوں محبت مصطفیٰ نصیب ہوئی ہے کہ نہیں ہوئی. اللہ اکبر. آؤ میرے پیغمبر علیہ السلام تشریف فرمانے. آقا علیہ السلام دے کول پروانہ آ گیا، آن کے عرض کردہ سونیو اللہ دے پاک نبی جی اپنے گھر اپنی بیوی دے اندر اپنی بیوی دے لاگے ماں باپ بچیاں دے کول انہاں دے اندر بیٹھا میں بڑا خوش ہونا، میرے دل نو بڑا سکون ملدا ہے. اور ایک وجہ چہرے دا رنگ بھی اڈیا، رنگ پھکا ہویا ہے. تے اللہ دے پیغمبر علیہ السلام نو آن کے دس دا پیا میرے پاک پیغمبر علیہ السلام جی میں اپنے بیوی بچیاں دے اندر بڑی خوشی نال وقت گزار رہا ہونا، پر ایک گل میرے دل دے اندر کھٹک دیئے وَإِذَا ذَكَرْتُ مَوْتِي وَمَوْتَكَ. میرے پیغمبر علیہ السلام دے پیارے صحابی حضرت سیدنا ثوبان رضی اللہ تعالی عنہ فرماندے نے سونیوں جدوں میں گھر بیٹھا خوش ہونا، اچانک میرے دل دے اندر اپنی موت تے تہاڈی موت دا مینوں ذکر ہوندا، مینوں یاد آ جاندی ہے. اور میں صدقے جاواں میں پریشان ہو جانا تے منو دسو اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی آج دنیا دے اندر تواڈیاں زیارتاں کر کے اپنیاں اکھاں ٹھنڈیاں کر لینے آ، تواڈا چہرہ انور ویکھ کے اپنے دل نو اکھاں نو سکون دے لینے آ. میرے مصطفیٰ علیہ السلام جی انکا اذا دخلت الجنت رفعت مع النبیین. جدو قیامت قائم ہوئے گی حساب و کتاب دا سلسلہ ختم کر دیتا جائے گا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی تسی تے جنت دے اندر انبیاء نالوں بھی ود علی شان رتبے تے فائز ہو جاؤ گے. اللہ نے تو انو بلند و بالا مقام عطا کر دینا. دنیا دے اندر میرے کولوں برداشت نہیں ہوندا کہ میں تواڈے کولوں کچھ وقت کچھ لمحات دور رہ کے گزار لواں. میرے پیغمبر علیہ السلام سن دے جا رہا میں آقا علیہ السلام نو کہن لگا اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی پتہ نہیں اللہ نے سانو جنت وچ داخل کرنا نہیں ہے کہ نہیں. حالانکہ میرے پیغمبر دے سارے صحابہ جنتی نے اے تے اپنا اپنا ظرف ہوندا ہے. فرماندے نے پتہ نہیں جنت لب گئی تے جنت دا کیڑا مقام لبے گا. او تے ہو سکدا ہے اللہ کی تے دوری جنت وچ جگہ دے دے تے تہاڈا دیدار ہی نہ ہوئے. محبت دا جذبہ انہیں کہن لگے اللہ دے نبی جی اساں اس جنت نو کی کرنا ہے جدے وچ تہاڈا درشن ہی نہ ہوئے. سبحان اللہ سبحان اللہ. اس جنت نو کی کرنا ہے جس جنت دے اندر تہاڈیاں زیارتاں ہی نہ ہون گیاں. تے آج ویکھ لو ہاں پاکستان دے اندر بھی جنت موجود ہے. میں پہلے بھی خطبیاں دے اندر کئی باری ذکر کیتا ہے جس جنت دے دروازے چو لنگ دے لوگاں نو ڈانگاں پیندیاں نے جناب لوگ پھر بھی اپنے آپ نو سمجھتے بشتی ہو گئے اسی جناب بشتی ہو گئے کامیاب ہو گئے. او میرے بھائیو جنت اوہی جے جس جنت دے اندر آمنہ دے درے یتیم موجود ہون گے. باقی سب فراڈ ہے دنیا دے اندر سب دھوکا بغاوت ہے.
آ جاؤ اللہ دے پیغمبر علیہ السلام دی محبت اپنے دل دے اندر بٹھا لو. محب مصطفیٰ نعرہ مارنا کافی نہیں، اپنی شکل و صورت نوی نبی پاک دی محبت واسطے بدلو. اپنے لب و لہجے نو، اپنے انداز نو، اپنے احساس نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے انداز دے اندر انداز بناؤ. میرے بھائیو پھر پتہ چلے گا اسی کنہ کو کسے دا احساس کرنے ہاں، اسی کنہ کو کسے نال پیار کرنے ہاں. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر منو لبنا ہوئے تے غریباں مسکینہ چ لبیا کرو. منو تلاش کرنا ہوئے غریباں مسکینہ دے اندر لبیا کرو. وہ دعا جہانہ دا سردار نبی ہوئے تے لبیے غریباں چوں تے ساڑی پاگ ساڑی عزت کائنات دے امام نالو وعد دے. اسی غریباں نال پیار ہی نہیں کر دے. اللہ اکبر. میرے بھائیو سبق اینا گلاں دے اندر، نصیحت اینا گلاں دے اندر آمینہ دے لال علیہ السلام دی محبت پانا چاہندے ہو تے پھر حضور دے نقش قدم تے چلنا ہوئے گا. اے نہیں کہ ملک دے اندر بدماشی سریعام کر دیو، اے نہیں ملک دے اندر چونک بند کر دیو، اے نہیں کہ ملک دے اندر جناب گڈیاں پن دیو، ٹائر ساڑ دیو، آگ لا دیو تو نال نعرے لائی جو لبیک یا رسول اللہ استغفر اللہ. کیا نبی علیہ السلام اس واسطے دنیا دے اندر آئے سن؟ ایسے سبق سن دین آئے سن کہ ٹائر ساڑیا جے، سڑکاں بند کریا جے، لوگاں نو ذلیل کریا جے، بساں دے شیشے بنیا جے، ایس واسطے اللہ دے نبی دنیا دے اندر آئے سن؟ نہیں. اللہ دے نبی امن دا پیغام لے کے آئے، محبت دا پیغام لے کے آئے. جڑا نبی خود محبت دا پیغام دے وے سانو اس نبی نال محبت خالصتاً کرنی چاہی دیئے. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.